الحمدللہ اللہ کے فضل و کرم سے تمام علماء کرام تشریف لا چکے ہیں۔ بلبل قرآن حضرت مولانا حافظ سلمان اسلم صاحب اور اسی طرح محترم جناب آصف نذیر محمدی صاحب آپ گجرانوالہ اور اسی طرح حضرت مولانا محمد الیاس مدنی حافظہ اللہ تعالی اور شیخ الحدیث و تفسیر مفتی محمد یونس علی، الحمدللہ یہ چاروں علماء تشریف فرما ہیں۔ باری باری انشاءاللہ ان کے خطابات کا ہم آغاز کرنے والے ہیں۔ ابھی آپ کے سامنے بلبل قرآن، مداح رسول، مداح صحابہ اور مداح اہل بیت حضرت مولانا حافظ سلمان اسلم حافظہ اللہ تعالی آپ کے سامنے خطاب فرماتے ہیں۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون۔ قرآن دلاں دے زنگ اتارے، قرآن دلاں دے زنگ اتارے، ڈوب دے ہوئے بیڑ تارے۔ قرآن دلاں دے زنگ اتارے، ڈوب دے ہوئے بیڑ تارے۔ نالے تینو آوازاں مارے، نالے تینو آوازاں مارے، نہیں لوڑا کدرے جان دیاں، گلاں جے رب نال کرنیاں نے ایتاں پڑھ لو قرآن دیاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ درود و سلام امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، احمد مجتبی جناب محمد مصطفیٰ، سب کہو ہوں ذرا دھیان میرے وال کرو ذرا 10 منٹ واسطے، پھر انشاءاللہ میرے تو بعد جس طرح قاری صاحب نے اعلان کیتا ہے بڑا جاندار تے شاندار خطاب نہیں خطابات انشاءاللہ ہون گے، تے طالب علم دی گل 10-15 منٹ واسطے سن لو، پھر میں انشاءاللہ چلا جاواں گا، پھر بھاویں جداں مرضی تسی بیٹھے رہا جے۔ ذرا اچھی آواز نہ درود دی چھل آنی چاہیے، کوئی بندہ بھی خاموش نہ بیٹھے، ہاتھ چوک کے جناب محمد، سارے نے ہاتھ نہیں چکے، ہر بندہ ہاتھ چکے جنہوں نبی نال پیارے، نبی نال محبت ہے، نبی نال الفت رکھ دے، ہاتھ چوک کے کہے جناب محمد
ایک دفعہ پھر کو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات الحمدللہ آج دا موقع بڑا ہی بابرکت موقع ہے کہ اللہ رب العزت دی خاص توفیق دے نال اج الحمدللہ نماز تراویح دی اندر اتھوں دے حافظ صاحب نے قرآن مجید نو مکمل کیتا ہے۔ دعا کرو انہاں دا اللہ پڑھنا تھوڑا سننا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے۔ یہ بڑی سعادت دی بات ہوندی ہے کہ اللہ قرآن سناؤن دی تے قرآن سنن دی اللہ توفیق دے دے۔ دعا کرو اللہ صرف روزیاں دی اندر ہی نہیں، اللہ ہمیشہ قرآن نہ محبت کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات میں والدین جڑے اس بچے دے اس حافظ صاحب دے قاری صاحب دے نہیں انہاں نو بھی مبارکباد دینا اور مسجد انتظامیہ نو بھی کہ اللہ تعالیٰ انہاں دی کوشش اللہ اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے۔ میں اپنی بات دی طرف آواں، اسی الحمدللہ رمضان المبارک دے روزے رکھ رہے ہاں، دعا کرو اللہ قبول فرمائے۔ روزہ ہر مومن نو کوئی نہ کوئی لازمی سبق دے کے جاندے ہیں۔ ویسے تو بڑے اسباق نے روزے دے اندر، رمضان المبارک دے بڑے اسباق نے، لیکن ایک میں سبق تساں دے سامنے بیان کرنے سنانے تی بات نو ختم کر دینے۔ دیکھو میرے وال دھیان کریا جی، میں تسی صبح سحری کرنے ہاں، سحری تو بعد فجر دی نماز پڑھی، پھر ظہر، پھر عصر، پھر مغرب تک اسی نہ کچھ کھانے ہاں نہ کچھ پینے ہاں، حالانکہ ساڈے کول کھان واسطے ہر چیز میسر ہوندی ہے، کھان واسطے پین واسطے ہر چیز موجود ہوندی ہے، باوجود اس دے اسی کھاندے، بولو کھاندے نہ پینے ہاں نہ کھانے ہاں۔ کیوں؟ کہ ساڈے تے سونا اللہ راضی ہو جائے، ساڈا سونا رب ساڈے تے خوش ہو جائے۔ پھر کی ہوندے جیویں غروب آفتاب ہوئے مغرب دی اذان ہون والی ہے، انج کر کے دسترخوان بچھیے، اس دسترخوان تے طرح طرح دے پھل موجود نے، طرح طرح دے مشروبات موجود نے، طرح طرح دیاں رب دیاں نعمتاں موجود نے، اسی کھانے ہاں اسی پینے ہاں، اور اللہ دا شکریہ ماشاءاللہ مولانا قاری آصف نذیر محمدی صاحب تشریف فرمانے، اہلاً و سہلاً مرحبا۔ اللہ انہ دا آنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ۔ بھئی توجہ میرے ول کرو، اللہ تعالیٰ ساڑھے اس مہمان دا آنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرمائے۔ میں تو ہے فیصلہ آباد دا، میں تے آندہ جاندہ رہنا، میں تے ماشاءاللہ قاری صاحب نے جڑے ساڑھے مہمان نے، بس 5-7 منٹ دی اندر میں اپنی بات نو ختم کرنا ہے، دھیان میرے وال کرے آجے۔ روزہ رکھیے، افطاری دا ٹائم آ گیا، ون سونی نعمتاں ساڑھے اگے پئیاں نے، اسی کھانے ہاں کھاندے بھی ہاں پینے بھی ہاں۔ اے روزہ جڑے اے مومن نو سبق ہی دین دے، اے بندیا تو دن یا دن دا ایک حصہ نہ کچھ کھاتا ہے نہ کچھ پیتا ہے، کیوں؟ صرف اللہ نو راضی کا نواستے، شام نو تیرے دسترخوان تے ون سونیاں نعمتاں پئیاں نے، سبق ہی دین دے کہ ہون تیرے کول ون سونیاں نعمتاں موجود نے تیرے دسترخوان تے، لیکن تیرے اس معاشرے دی اندر بھی کئی ایسے لوگ موجود نے جنہاں نو کدی کھان واسطے مل دے تے کدی کھان واسطے مل دا۔ تیرے دسترخوان تے طرح طرح دے پھل، تیرے دسترخوان تے طرح طرح دے مشروبات، تیرے دسترخوان تے طرح طرح دیا نعمتاں، انہاں دے دسترخوان تے صرف کتے نو سادہ پانی دا گلاس نظر آئے گا۔ میرے بھائیو، روزہ سانو سبق دیندے خیر خواہی دا، روزہ سانو سبق دیندے ہمدردی دا، روزہ سانو سبق دیندے احساس دا۔
روزہ سانو سبق دیندے ایک دوسرے دا نال احساس کریے. آئیے میں اپنی بات نو ذرا اگے چلاواں, بات مختصر کردا جاواں تے بات جلدی ختم ہو جائے گی. قرآن مجید دی اندر 19ویں پارے دی اندر ایک سورت ہے. اس سورت دا نام ہے سورہ النمل. نمل کہندے نے چیونٹی نو, کیڑی نو. اللہ رب العزت نو پتہ نہیں اس کیڑی دی, اس چیونٹی دی کیڑی ادا پسند آئی ہے کہ اللہ نے اے دے نام دی سورت قرآن چ اتار کے نبی دے سینے تے نازل کر دیتی ہے. واہ میں قربان جاواں. علماء دے کولوں سننے ہیں نا کہ انج کر کے سیدنا حضرت سلیمان علیہ السلام دا لشکر آ رہی ہے, جنات بھی آ رہے نے, انسان بھی آ رہے نے, پورے جاہو جلال دے نال انج کر کے سیدنا سلیمان علیہ السلام دا لشکر آ رہی ہے. تے ایک کیڑی نے انج کر کے دوروں دیکھیا کہ سیدنا سلیمان دا لشکر آ رہی ہے, تے انہیں انج کر کے جڑی آواز لگائی ہے نے اپنی ساتھیاں کیڑیاں نو, چیونٹیاں نو, اللہ نے انج کر کے منظر کشی کیتی ہے. قرآن کی کہہ رہی ہے میری اور تو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن اس بات دا اعلان کر رہے ہیں. ایک کیڑی نے انج کر کے سیدنا سلیمان علیہ السلام دے لشکر نو دیکھے ہے تے کی آمدی ہے یا ایوہ النمل ادخلوا. دھیان میرے ول کرو, آپ ہی چلا لیں گے, تسی میرے ول دھیان کرنا ہے. یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون. اچھی کہو ذرا یار تہاڈا دھیان جڑا نا اوراں پراں نہیں ہونا چاہیے. میں قرآن پڑھیا تسی اوراں پراں دیکھ رہے ہو. میرے ول دیکھو, قرآن سنیا جائے, پڑھیا جائے, بڑے دھیان دے نال سنی دے. قرآن کی کہہ رہی ہے؟ اللہ فرماندے نے یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون. انہیں کیڑی نے انج کر کے آواز دیتی ہے اے میریو ساتھیوں کیڑیوں, اے میرے محلے داروں, اے میرے علاقے والیوں چیونٹیوں, ادخلوا مساکنکم, جلدی دے نال اپنیاں روڈاں دی اندر داخل ہو جاؤ, جلدی دے نال اپنیاں بلاں دی اندر داخل ہو جاؤ, جلدی دے نال اپنے اپنے گھراں دی اندر وڑ جاؤ. کیوں وجہ کی ہے؟ ادخلوا مساکنکم لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون. اے نہ ہوئے سلیمان علیہ السلام دا لشکر تھانو اپنے پیران دے نیچے روند کے رکھ دوے تے تھانو پتہ بھی نہ چلے. انہیں ادھر میرے وال تکیہ جی ذرا, میرے رب نو اس کیڑی دی ادا اتنی پسند آئی ہے, اس کیڑی دی ایک حرکت میرے رب نو اتنی پسند آئی ہے, اتنی پیاری لگی ہے. میرے رب نو اس کیڑی تے اتنی محبت آئی ہے کہ میرے رب نے اس کیڑی دے نام دی سورت قرآن چودار کے میرے محبوب دے سینے تے نازل کر دیتی ہے. اور ویرا اے ادنا جی مخلوق ہے, ادنا جی مخلوق انو اسی سمجھنے ہاں. اگر تصور دی دنیا دی اندر جاویں تے میری گل نو ذرا پک کریں تے گل سمجھ آ جائے. کیڑی دی خیر خائی کرے, رب قرآن دی اندر سورت نازل کر دیندے او دے نام دی. تے سوچ اگر انسان دی خیر خائی کرے تے رب کتنی عظمتاں دے نال نوازے گا. پھر میں نو پڑھن دیو قرآن ذرا سنیا جے قرآن. اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ.
جیڑا بندہ دوسرے دی خیر خائی کر دے خود پاویں ضرورت مند ہے خود پاویں او تنگی دی اندر ہے باوجود اس دے او دوسریاں دے نال خیر خائی کرنے والا دوسریاں دے نال ہمدردی کرنے والا دوسریاں دا احساس کرنے والا قرآن کہہ رہی ہے فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ حقیقت دی اندر کامیاب لوگ اے ہوئی نے اوے میرے بھائیو میرے دوستو کامیابی چاہندے ہو ایک دوسرے دے نال خیر خائی کریا کرو ایک دوسرے دے نال ہمدردی کریا کرو ایک دوسرے دا احساس کریا کرو کیوں جس نبی دا سی کلمہ پڑھے ہے نا اس نبی نے بڑیاں خیر خائیاں کیتیاں نے اس نبی نے بڑیاں ہمدردیاں کیتیاں نے آب میں تینوں مدینے لے چلا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام آقا مسجد نبوی دی اندر تشریف فرمانے اللہ قبولیت دا ٹائم ہے سارے نو مکہ مدینہ دی زیارتہ نصیب فرما اللہ مسجد نبوی دی اندر رج رج کے نمازہ پڑھن دی توفیق عطا فرما او کیڑی مسجد نبوی محبت دا اظہار بھی کر جاواں او جیڑی مسجد میرے پیغمبر دی کی ریس کستوری امبر دی وہ سارے نہیں بول دے سارے بولو ذرا محبت والا جملہ ہے وہ جیڑی مسجد میرے پیغمبر دی کی ریس کستوری امبر دی جتھے ایک پڑھن دیاں ملن کئی اتھے عمرہ لگانے نو جی کر دو اللہ جی کر دا میرا دل کردا سبز گنبد اکھیاں دے وچ پھردا جننے ساری دنیا ٹھار چھٹی میرا بھی ٹھنڈ پانے نو جی کردا اللہ جننے بیٹھے نے اللہ سارے انو مکہ مدینہ دیاں زیارتہ نصیب فرما دے آئیے میں اپنی بات دی طرف آواں آقا مسجد نبوی دی اندر تشریف فرمانے دے میرے آقا دے کول میرے نبی دے ایک صحابی آئے ہیں آقا دے کول آکی عرضاں کی تھیاں اے محبوب سونیا جیب بھی خالی ہے کھان واسطے روٹی موجود کوئی نہیں بچے بھوک دے پیاس دے نال بلک دے پہنے بچیاں نو بھی بھوک لگی ہے سانو بھی بھوک لگی ہے آقا جی جیب خالی ہے تے جگاں دے پیر علیہ السلام میں تواڈی عظمت تو قربان جاواں صحابی نو سامنے بٹھائے صحابی دا دکھڑا سن دے پہنے دکھڑا صحابی سنا رہی ہے اکھیاں محمد مصطفیٰ دیاں پیاں ڈول دیاں نے آنسو میرے آقا دے جاری گھورے نے اللہ اکبر کبیرہ او یارا جے میں نبی دی شان نو بیان کرنا گو پاواں بڑے وقت دی ضرورت ہے اے تے ساڈا ہوئی سونا نبی ہے جنوں اسی اپنا پیر منے ہیں جنوں اسی اپنا مرشد کہنے ہیں اسی نہیں آندے سانو لوڑ نہیں لب کے لیاؤن دی اسی تے رب نے سانو عطا کر دیتے ہیں اسی اس سونے نبی نو اپنا پیر مرشد مننے اور گلی گلی اعلان کرنے وہ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کسر چھٹی نہیں ہو سونے نو بنان دی اوے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کسر چھٹی نہیں ہو سونے نو بنان دی ساٹیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سب پہ سمجھا گیا تے لوڑ سونی رہن دیتی اوران پر جان دی جاگ گئی اتے تم بہ گئی نبی سلطان دی کوئی بولو ایک دفعہ پھر کو سبحان اللہ
جنوں جنوں نبی نہ محبت دے دوویں ہاتھ چوک کے کہو سبحان اللہ۔ اوے میں اپنے نبی دی جے شان بیان کرا، کون آندہ ہے اہل حدیث نبی دی شان بیان نہیں کر دے؟ رب کعبہ دی قسمیں جے میرا موضوع ہوندا نا، میں تیرے سامنے انج کر کے موتی پرو کے رکھ دا اپنے نبی دی شان دے اندر، اپنے نبی دی عظمت دی اندر۔ کون میرا نبی؟ قرآن دی اندر جدیاں صفتہ موجود نے۔ اللہ فرماندے نے یا ایوہ المزمل، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ کہتی اللہ فرماندے نے یاسین، اوہ دھیان میرے حل کرو، دھیان نبی دی شان بیان کر رہے ہیں۔ فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اوہ کون میرا نبی ہے؟ کون میرا سونا نبی ہے؟ میں نایتاں دا ترجمہ بھی کر جاواں تے اپنی گل نو نیڑے لاواں کہ انج آکھن نو تے سب جگ سونا، پر میرے محبوب جیا نہ کوئی جس دے ویخ انین نشیلے تے خلقت کملی ہوئی تے سونا آپ بھی سونا نالے نام بھی سونا تے سونا دل دے تار ہلاوے مومن دے لب جفیاں پاون جد نام محمد آوے۔ میرے آقا دے کول صحابی نے اپنا دکھڑا سنایا ہے، محبوب سونیا کھان واسطے کوئی چیز موجود نہیں، پیسے کول کوئی نہیں، روٹی موجود کوئی نہیں، آقا جی بڑا پریشان ہے۔ تے میرے محبوب نے پھر دنیا والیاں نو سبق دے دیتا ہے خیر خائیاں دا، میرے محبوب نے پھر سبق دے دیتا ہے ہمدردیاں دا، میرے محبوب نے دس دیتا ہے کہ احساس کنج کرنے۔ آقا فرماندے نے اٹھو میرے یارا، اٹھو میرے جانی سارا، جی جی آقا جی کی حکم ہے، کی آڈر ہے؟ فرمایا انج کرنا، او مدینے دے کونے تے ایک دکان نظر آئے گی، اس دکان تے چلا جا، جنہ راشن چاہی دے، جنہ سامان چاہی دے، اس دکان تو لے لا، پیسے میں محمد ادا کر دیاں گا۔ قرآن کہہ رہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ بندہ پاویں خود تنگ ہوئے، بندہ پاویں خود مشکل اندر کیوں نہ ہوئے، باوجود اس دے خیر خائی کرے تے کامیاب بندہ یہ ہوئی ہے۔ میرے نبی نے کینج سبق دیتا ہے، دیکھنا میرے آقا نے آپ نکل کر کے نا اپنے صحابی نو کر لیا کہ جاؤ ذرا میرے گھروں پتہ کرو کہ کچھ کھان واسطے مل جائے گا۔ ادھر میرے ویل دیکھو، آخری گلہ میں گل ختم کرن لگا، کچھ کھان واسطے مل جائے گا۔ ایک گھروں پتہ کیتا ہے، دوسرے گھروں، تیسرے گھروں، چوتھے، پنجویں، چھویں گھروں، سارے گھروں پتہ کیتا ہے، میرے محبوب دے گھروں کھان واسطے ایک کھجور بھی میسر نہیں ہوئے۔ ایک کائنات دے سردار دا گھر ہے، اس سونے نبی دا گھر ہے جنہیں آسمانہ دیاں فلکاں دیاں سیراں کیتیاں نے۔ خود صورتحال ہے کہ گھر دے اندر کھجور بھی کھان واسطے موجود نہیں، لیکن خیر خائی کی ہے، ہمدردی ہے، احساس ہے۔ اپنے یار صحابی نو آکھیا جا مدینے دی اس کونے تے دکان تے چلا جا، جتنے راشن لینے تو لے لا، پیسے میں محمد ادا کر دیاں گا۔ نالی میرے نبی دے ایک اور یار بیٹھے، سونیا ساڑھے ہوندیاں پیسے تسی دیو گل بن دی،
ਇਹਨੂੰ ਕਹੋ ਜਾ ਕੇ ਰਾਸ਼ਨ ਤੁਸੀਂ ਲੈ ਲਓ ਤੇ ਪੈਸੇ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਸਹਾਬੀ ਸਾਰੇ ਅਦਾ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਉਹ ਮੇਰੇ ਭਾਈਓ, ਹਮਦਰਦੀ, ਖੈਰ ਖਾਹੀ, रोज़ा रखी जाओ, तरावियाँ पढ़ी जाओ, नमाज़ां पढ़ी जाओ, तिलावतां करी जाओ। जे एक दूसरे का एहसास नहीं, हमदर्दी नहीं, खैर खाई नहीं, कोई गवांडी भुखा मरदा है ते मरे, कोई साथी जो भुख ना बिलक बिलक के जांदा है जाए, लेकिन असी खैर खाई नहीं करनी ना मेरे भाइयों। मेरे महबूब दा जिन्ने जिन्ने कलमा पढ़ी है ना, वो सुन लो कि मेरे महबूब ने सबक दिता है दुनिया वालियां नू कि एक दूसरे दे नाल खैर खाही करो, एक दूसरे दे नाल हमदर्दी करो, एक दूसरे दा एहसास करो। करोगे तो फिर फरमाया फ़उलाइका हुमुल मुमिनून फ़उलाइका हुमुल मुफ़लिहून, फिर तुसी कामयाब होवोगे, फिर तुसी कामयाबी दा जिहड़ा है ना तुहाडे सिर ते ताज पहना दिता जाएगा। मेरे भाइयों, मेरे दोस्तों, अज दा मुख्तसर जिहा सबक मैं जिहड़ा तुहानूं दसी है, फिर किते मौका मिलिया तसल्ली दे नाल इंशाअल्लाह गल करांगा। हुण मेहमानां दी आमद है माशाअल्लाह, उन्हां नूं टाइम दईए, उन्हां दी सुनिए कीत खाने वास्ते लैके आए ने। अल्लाह उन्हां दा आना कबूल व मंजूर फरमाए। सुबहान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।